السلام علیکم ناظرین، پروگرام پبلک پوائنٹ دے نال میں عرفان شاہ تے اج اسی موجود ہاں ایتھے جناب لاہور دی تاریخی مارکیٹ انارکلی دے وچ۔ انارکلی مارکیٹ دا جیہڑا اتہاس ہے، جیہڑی ایہدی تاریخ ہے، ایہہ کافی پرانی ہے تے لاہور تے انارکلی جیہڑا ہے اوہ اک دوسرے دے نال لازم و ملزوم ہو چکے نیں اس ٹائم۔ جدوں انارکلی دا ناں ہوندا اودوں لاہور پچھانیا جاندا تے جدوں لاہور دا ناں ہوندا ہے اودوں انارکلی پچھانی جاندی ہے۔ تے نہ صرف ایہہ کہ پورے پاکستان دے وچ بلکہ پوری دنیا بھر چ مشہور ہے۔ اسی جیہڑا پروگرام ساڈا پہلے اسی اک کیتا ہے اچھرہ بازار دے وچ تبدیلی دے اتے، اوہ پارٹ 1 سی۔ اج تبدیلی پارٹ 2 ایتھے کرن چلے آں۔ ایتھوں دے لوکاں دے تاثرات جاننے آں کہ لوک گورنمنٹ دے بارے کی سوچدے نیں تے مارکیٹ دی صورتحال اس ٹائم کی جا رہی ہے، اس حوالے نال لوکی کی سمجھدے نیں، کی سوچدے نیں۔ جی ناظرین، اس ٹائم ساڈے نال اک شخص موجود نیں، اوہناں دے نال گل بات کرنے آں۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ کی ناں ہے سر تہاڈا؟ محمد یعقوب۔ اچھا یعقوب صاحب، تبدیلی توں خوش ہو یا نہیں؟ تبدیلی صرف آئی ہے، امریکہ گیا نا جیہڑا، اوتھے انڈیا دے خلاف بولیا جیہڑا آزاد کشمیر دے متعلق، ایہہ خوبی دیکھنی چاہیے۔ اور باقی پاکستان وچ کوئی خوبی نہیں ہیگی، سب چور اوہدی پارٹی رلے اوہدے نال ڈاکو۔ آپ اوہ بذات اچھا آدمی ہے، جیہڑی اوہدی کابینہ ہے اوہ ٹھیک نہیں ہیگی۔ اچھا، مارکیٹ دے وچ جیہڑی اوہناں دی پالیسی ہے، اکانومک پالیسی ہے، اس توں کنا خوش ہو اور ایہدے بارے کی کہنا چاہو گے؟ اک اوہ عوام نوں اوہنے تنگ ہی کیتا، ہر بندے نوں ٹیکس ٹھوکی جا رہیا۔ ٹیکس تے اگے وی دے رہیا آدمی، بجلی دے وچ وی دے رہیا، پانی چ وی دے رہیا، گیس وچ وی ٹیکس دے رہیا۔ اور کنے کو ٹیکس دے رہے؟ بازاروں دوائیاں خریداں گے، اوہناں دے وی ٹیکس دے کے اسی لے رہے ہاں۔ صحیح ہو گیا۔ اچھا، لوکی ایہہ کہہ رہے نیں کہ عمران خان صاحب دے، بہت سارے میں لوکاں توں پچھ رہیا تے اوہ کہندے نیں تقریراں تاں چنگیاں کردا ہے، کم نہیں کردا۔ تے لوک کہندے نیں کہ فیر دو وزیر اعظم ہونا چاہیدا، اک تقریراں لئی تے اک کم کرن لئی۔ نہیں، وزیر اعظم تے اک ہی ہوندا نا، دو تے ہو ہی نہیں سکدے۔ اوہنوں چاہیدا اپنی کابینہ نوں پھنڈا پاوے، الٹاوے، جنہاں نے لٹیا اس ملک نوں، اوہناں نوں الٹاوے، تھلے بالٹی پاوے گرم پانی، الٹا کر کے وچ دھوناں اوہناں دیاں وچ سٹے، جنہاں جنہاں نے اس ملک نوں لٹیا۔ جے اسی لٹیا، سانوں وی وچ، اسی وچ ہی شامل ہاں۔ اچھا، تے مارکیٹ دے اس ٹائم کی حالات نیں؟ کاروبار ڈاؤن ہیگے۔ اچھا، ڈاؤن ہون دی کوئی وجہ آخر؟ ڈاؤن ہویا ہے، لوکاں نے پیسے اپنے بینکاں چوں کڈھوا لئے وے، لوکاں نے سونا خرید کے رکھ لیا سرمایہ داراں نے۔ صحیح، صحیح۔ اچھا، تے تہانوں کی لگدا ہے کہ اوہنوں کی کرنا چاہیدا ہے کہ مارکیٹ اتے جاوے؟ اوہنوں مارکیٹ اتے تاں ہی جا سکدی، جیہڑے کرپٹ لوک ہیگے وے، جنہاں نے لٹیا اس ملک نوں، اوہناں نوں الٹاوے، الٹا کر کے اوہناں دا پیسہ کڈھوائے، چاہے نواز شریف ہے، چاہے زرداری ہے، چاہے میں واں۔ صحیح ہو گیا۔ اچھا، تہاڈا کہنا ایہہ ہے کہ کرپٹ لوکاں نوں پھڑن نال جیہڑا ہے اوہ اوہناں دا پیسہ آنا چاہیدا نا واپس۔ ویسے ٹائم ضائع کرن دا کی فائدہ گورنمنٹ نوں؟ روز گڈیاں چ عدالتاں چ لجا رہے وے، آن جان، آن جان۔ اوہناں دیاں تے موجاں لگیاں۔ ہر چیز اوہناں نوں اوتھے مل رہی کھان دی، یا تے اوہناں نوں عام جیل ہی سٹن نا قیدیاں دے وچ، فیر تے فائدہ اوہناں نوں پھڑن دا۔ جی ناظرین، ایہہ صاحب تاں بہت ناراض نیں اس گورنمنٹ توں۔ کجھ ہور لوکاں نال گل بات کرنے آں تے پتہ کرنے آں کہ باقی لوک کی سوچدے نیں۔ جی ناظرین، اک گارمنٹس دی دکان دے وچ موجود ہاں تے پچھنے آں اوہناں دے مالک توں کہ کی کہندے نیں اوہ اس حوالے نال۔ السلام علیکم جی۔ جی بھائی جان، وعلیکم السلام۔ تھوڑا اچا بولو۔ وعلیکم السلام بھائی جان۔ اچھا، کی ناں ہے تہاڈا؟ عثمان۔ اچھا عثمان صاحب، عمران خان صاحب دی جیہڑی تبدیلی ہے، اس توں خوش ہو؟ نہیں بھائی جان، کاروبار ہی نہیں، خوش کی ہونا۔ اچھا، کاروبار دا کی مسائل کی آ رہے نیں مارکیٹ دے وچ؟ مسائل کسٹمر وغیرہ ہے ہی نہیں، کاروبار ہے ہی نہیں۔ عوام دے بجٹ آؤٹ ہو چکے نیں، مہنگائی زیادہ۔ اچھا، تہانوں لگدا کی ہے کہ وجہ کی ہے آخر ایہہ کیوں سب کجھ ہو رہیا؟ وہ کاروباری تھا ہی نہیں، وہ تو کرکٹر تھا۔ کاروباری ہوتا تو کاروبار چلتے نا۔ اچھا، تہانوں ایہہ لگدا ہے کہ اوہ کرکٹر ہے، اس توں ملک سنبھل نہیں رہیا، کاروباری بندہ سنبھال سکدا؟ ہاں، وہ صرف بول سکتے ہیں، بول رہے ہیں، اسپیچ بھی اچھی دی ہے انہوں نے، لیکن کاروبار چلے گا تو نظام چلیں گے سب کے۔ اچھا، مینوں ایہہ دسو کہ مارکیٹ دی ایہہ جیہڑی سچویشن ہے، اس حوالے نال عمران خان صاحب نوں کی کہنا چاہو گے، کی اوہناں نوں پیغام دینا چاہو گے کہ خان صاحب کی کرن کہ مارکیٹ جیہڑی اوہ بہتر ہووے؟ عمران خان صاحب، جو انہوں نے انویسٹر بھگا دیے نا ریٹیں ڈال ڈال کے، وہ کم سے کم یہ ہے کہ باہر کا، دنیا کا کوئی بندہ آئے۔ ویرے یار، انارکلی بڑی تاریخی بازار ہے، تھوڑا پنجابی بولنا۔ پنجابی بولنے پئے بھرا جی۔ ہاں، ہن دسو کہ کی کہنا چاہو گے؟ ایہی کاروبار ودھے گا، کوئی اوہناں دے لیڈر نیں، ظاہر ہے اوہناں ساڈے نال سوچ نالوں زیادہ سوچاں نیں اوہناں دی۔ کوئی ایسے معاملات، حالات اس طرح دے کہ کاروبار چلے، جیسے میری تجارت ہوئے، ہر چیز ہوئے، باہروں کپڑا ہر وغیرہ، ٹیکس وغیرہ کم ہون، کاروبار چلے گا۔ ٹھیک ہے جی، بڑی مہربانی۔ اچھا، ایہہ ساڈے نال ایتھے گارمنٹس دکان دے مالک موجود سن تے اوہ دس رہے سن، اپنی رائے دے رہے سن خان صاحب دی تبدیلی دے حوالے نال۔ ساڈے نال اک خواجہ سرا موجود نیں، اوہناں دے نال گل بات کرنے آں، اوہناں توں پچھنے آں۔ جی السلام علیکم۔ ایہہ نا نہیں تے میں عمرے پہ جا رہی ہوں اس مہینے 10 تاریخ۔ پہلے سلام دا جواب تاں دے یار۔ السلام علیکم۔ اچھا، ناں کی ہے تیرا؟ نیلم شہزادی خواجہ سرا۔ اچھا نیلم شہزادی، کی حال چال نیں؟ ٹھیک ٹھاک، شکر اللہ دا۔ اللہ دا شکر اے، کمانے آں، ٹھیک اے۔ عمران خان اسیں ووٹ پایا، شکر اے، اللہ رزق دیوے سانوں۔ ساڈے مہینہ اوہناں لانا سی 6-6 ہزار روپے مہینہ عمران خان، کہ تسیں لا دیندے، خواجہ سرا دا حق اے۔ اچھا، عمران خان صاحب توں خوش او؟ ہاں، خوش تے ہیگے آں، شکر اللہ دا۔ میں ووٹ وی اوہنوں پایا۔ اچھا، نہیں، ایہہ جیہڑی مہنگائی ہو گئی اے اس توں؟ مہنگائی ہو گئی، بس وے گھٹ گھٹا دیوے تے بہتر ای اے۔ اچھا، ساڈے ناظرین نوں کی کہنا چاہو گے؟ وی اسیں کہاں اوہنوں دعا ای دیاں گے۔ شکر اللہ دا، کنے کرایا نا عمرہ، اوہدیاں ای مہربانیاں، بڑے چنگے نیں۔ تے اوہناں دے گھراں چ جانی آں تے دعاواں دینی ڈھیر ڈھیر ساری۔ اوہناں مینوں عمرہ کرایا، نال میرے خوش ہو گئی میں، تے میں اینی خوش آں، اللہ دی قسم، اینی خوش آں، دنیا تے میں آ گئی آں۔ مینوں اللہ دے گھر، میں اللہ نمازاں پڑھاں گی، سارا کجھ کراں گی۔ پر اک واری عورتاں منگدیاں بچے لے کے، پڑھان بچیاں نوں۔ ایہناں دے تبدیلی نہیں، ایہہ غریب، ایہہ پاکستان ڈبدا پیا۔ ایہہ غریب، اک واری بڈھیاں منگدیاں، ایہہ نہ منگن انارکلی۔ جی شکریہ۔ ساڈے نال نیلم شہزادی صاحبہ موجود سن تے مذاق مذاق دے وچ اوہناں نے اک بہت سیریس گل کیتی اے کہ جیہڑے لوک ایتھے منگ رہے نیں، خاص طور تے بچیاں نوں سکھا رہے نیں، اوہناں نوں ایہہ چینج کرنا چاہیدا، اپنے بچیاں نوں پڑھاؤ تے اللہ روزی دے گا۔ ٹھیک اے جی۔ جی ناظرین، ساڈے نال اک بہت ای خوبصورت کپل موجود اے، اک PTI دا سپورٹر اے تے اک نون لیگ دا سپورٹر اے۔ آؤ اوہناں دے نال گل بات کرنے آں کہ اوہ کی کہندے نیں۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام جناب۔ وعلیکم السلام۔ سر، کی ناں اے تہاڈا؟ ظفر کاظمی۔ جاوید بھٹی۔ تھوڑا اچا بولو۔ جاوید بھٹی۔ اچھا، جاوید بھٹی صاحب، ووٹ کیہنوں پایا سی؟ نون لیگ۔ اچھا، تے تسیں؟ تحریک انصاف۔ اچھا، مینوں ایہہ دسو، خان صاحب نوں تسیں ووٹ پایا، کیوں پایا سی؟ آنسٹ آدمی ہے۔ اچھا۔ اور ملک کے لیے وہ بہترین ہے اس ٹائم۔ اچھا، میرے نال پنجابی چ گل کرو گے؟ بالکل کراں گے جناب، پنجابی ہے کہ پنجابی گل کراں گے جناب، دسو۔ اچھا، کرو پنجابی چ کہ کی سمجھدے او خان صاحب the government بارے؟ خان صاحب دی انشاءاللہ گورنمنٹ دوبارہ فیر آئے گی۔ جو اوہناں نے کشمیر دا مقدمہ لڑیا، بہترین لڑیا۔ اج تک 70 سال کوئی ایسا بولے نہیں اے۔ میاں صاحب جاندے سن، بول ای نہیں سکدے سن، پرچیاں کڈھ کے تے جیب وچوں بولدے سن۔ اوہنے بغیر لکھی تقریر کیتی اوہناں نے جناب، اوہناں نے۔ اور دنیا نوں پتہ، 15 منٹ اوہناں نوں دتا، 50 منٹ اوہناں نے تقریر کیتی اے۔ اور اوہنے ہر امریکہ نوں بہہ کے، امریکہ دے وچ اوہناں نے کہیا کہ دہشت گرد اسیں نہیں ہیگے، دہشت گرد تسیں لوک ہیگے او، اسیں دہشت گرد نہیں ہیگے۔ مسلمان، اسلام وچ دہشت گرد دا کوئی عنصر نہیں پایا جاندا۔ تے میں تامل ناڈو ٹائیگر دے ہندو سن، اوہناں نے دہشت گردی کیتی سی، اوہنوں اج تک کسے نے نہیں کہیا۔ تے مسلمان مجاہدین القاعدہ امریکہ نے بنائی، امریکہ وچ بیٹھ کے اوہنے کہیا، ایہہ اوہدی گریٹنس اے۔ نواز شریف ایہہ گل کدی وی نہیں کر سکدا، اوہدے چ اینی جرأت نہیں سی۔ ایس واحد عمران خان جنہے جرأت دا مظاہرہ کیتا اے۔ اچھا، صحیح ہو گیا۔ ایہدا مطلب تسیں تبدیلی توں بہت خوش او؟ بالکل، الحمدللہ، کوئی مہنگائی دا کوئی چکر نہیں، مہنگائی عارضی اے، انشاءاللہ ٹھیک ہوئے گی۔ ملک سلامت رہے گا تے مہنگائی نوں اسیں نبڑ لاں گے۔ اگر ایہہ ہوندے تاں ملک سلامت نہیں رہنا سی۔ جی جناب، ایہہ دو ایپیسوڈز میریاں ہو چکیاں نیں تے دوسرا بندہ لبھیا جیہڑا عمران خان نوں جیہڑا اے نا، اوہ کہہ رہے سی کہ ٹھیک کر رہے نیں۔ خیر، جیہڑے ایتھے ساڈے نال اک نون لیگ دے سپورٹر موجود سن، اوہ تاں نس ای گئے۔ لیکن کوئی گل نہیں، اوہناں نوں میرے خیال اے گل پسند نہیں آئی۔ خیر، اس ٹائم پروگرام پبلک پوائنٹ دے وچوں مینوں عرفان شاد نوں انارکلی مارکیٹ دے وچوں دیو اجازت۔ اللہ حافظ۔